الحمد لله الحمد لله وكفى والصلاة والسلام على من لا نبي بعده. الحمد لله على نعمه الظاهرة والباطنة قديما وحديثا، والصلاة والسلام على نبيه ورسوله محمد وآله وصحبه الذين صاروا في نصرة دينه سيرا عزيزا، وعلى أتباعهم الذين ورثوا علمهم. العلماء ورثة الأنبياء. أما بعد فأعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن هذا القرآن يهدي للتي هي أقوم. ایک بک انگریز بنائی ہے تے دوجی بک دا نام قرآن ہے. ایک بک وچ دنیا رل گئی ہے تے دوجی بک تو دور انسان ہے. ایک بک وچ بک نہیں غیرت دا تے دوجی بک وچ مقصد انسان ہے. او فیس بک نہیں اوتھے کم آنا جتھے کم آنا قرآن ہے. خراج تحسین دا مستحق ہے وہ بچہ جن نے قرآن پاک نو حفظ کیتا ہے. اس تو بعد خراج تحسین دے مستحق نے اودی والدین جنہاں اپنے بچے نو کتاب اللہ دی تعلیم واسطے وقف کیتا ہے. اس تو بعد خراج تحسین دے مستحق نے قاری صاحب جنہاں نے اس بچے نو تراش کے ہیرا بنایا. اور اس تو بعد خراج تحسین دے مستحق نے او مالدار لوگ کہ جنہاں دا سرمایہ ایسے ادارے اندر خرچ ہو رہا ہے کہ جتوں اللہ دی کتاب دے حافظ تیار ہو رہا ہے. اللہ پاک اس بچے نو ساڈے ساریاں واسطے صدقہ جاریہ کرائے. قرآن کریم دی جو آئے مبارکہ دا کچھ حصہ میں اس وقت تہاڈے سامنے پڑھیا ہے. اللہ پاک فرماتے نے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم.
کہ بے شک یہ قرآن ایک ایسے رستے کی طرف رہنمائی کرتا ہے جو بالکل سیدھا ہے۔ راہ دو طرح دے ہوتے ہیں، بندہ کسی نو راہ پوچھے نا تے وہ اگوں کہندا ہے جی پہلے انج جائے جی، پھر انج جائے جی، پھر انج ہو جائے جی، پھر انج ہو جائے۔ آج میں اسی جلسیاں تے جانے ہیں نا تے جدوں اسی تقریر کر لینے ہاں تے پھر پوچھنے ہاں بھائی جان جانا کدھر ہے؟ آپ پنڈوں کالونیوں شہروں باہر نکلن دا راہ وہ پھر باہر چھڈ کے نہیں آتے کیونکہ تقریر ہو گئی ہوتی ہے، کام جڑا انہوں نے مقصد پورا ہو گیا۔ وہ پھر کہتے ہیں جی انج جا کے نا پھر انج ہونا ہے، پھر انج ہونا ہے، پھر انج ہونا، پھر انج ہونا، پھر انج ہونا، سیدھا ایک راہ ہوتا ہے انج دا۔ میں تو اج والوں کی گل نہیں کر رہا، تو ماشاء اللہ عظمت صحابہ دے جڑے نوجوان نے ماشاء اللہ یہ بڑے آسن طریقے نال اور باہروں سن لے آئے نے تے امید ہے بھی باہر تے چھڈ بھی آنے انشاءاللہ۔ اللہ پاک برکت دے۔ میں ویسے ایک گل کی کئی تھاواں تے ہوندا ہے بھی انہاں تقریر تو بعد راہ بھی نہیں دسدے، تو راہ ہوندے نے دو طرح دے۔ ایک راہ انج دا ہوندا ہے بندہ کسی نو راہ پوچھدا ہے وہ انج ہی دسدا جی بھائی جان انج جا کے پھر انج مڑنا ہے، پھر انج ہونا، پھر انج ہونا۔ تے ایک دوجا راہ ہوندا ہے وہ بندہ کسی نو راہ پوچھدا ہے بھائی جان میں فلاں جگہ تے جانا ہے تے راہ دسو، وہ کہندا جی بالکل نک دی سیدھ تے سیدھے ہی ترے جاؤ تے سیدھا ہی جتھے تسی جانا تہاڈی منزل آ جائے۔ اینو کہندے نے اقوام، بالکل سیدھا راہ، وچ نہ کوئی ٹرن تے نہ کوئی یو ٹرن، بالکل سیدھا۔ قرآن کہندا ہے ان ھذا القرآن یہدی للتی ہی اقوم، قرآن ایک ایسے رستے کی طرف رہنمائی کرتا ہے جو بالکل سیدھا ہے، صراط مستقیم۔ لیکن ایک قرآن رہنمائی ہر بندے دی نہیں کرتا، کندی کردا ہے؟ ان دی کردا ہے جڑا چار کام کرے۔ کنے کرے؟ بولو، گرمی بابا ہے کہ کوئی نہ ہے، پر ایڈی بھی کوئی نہیں، ہوں بابا فرق پیا ہے۔ کل سنیا بارش بورش ہوئی ہے تواڈے تو ہوں کافی بہتر ہے ماشاء اللہ۔ ایڈی بھی گرمی نہ منائی جاؤ تسی، اینی کوئی نہیں، ٹھیک ہے ماشاء اللہ۔ تو قرآن کی کہہ رہے چار کام جڑا بندہ کرے گا نا، چار کام انہوں قرآن سیدھا رستہ بخا دے گا۔ چار کام کرنا کیڑے کیڑے؟ سب تو پہلا کام کرنا ہے کہ قرآن پاک دی تلاوت کرنی ہے، انہوں پڑھنا ہے، کہو انشاءاللہ۔ دوسرا کام کرنا ہے کہ جو پڑھنا ہے وہ سمجھنا بھی کیا کیا۔ تیسرا کام کرنا ہے جو پڑھو جو سمجھو پھر وہ دیتے عمل بھی کرنا ہے، یہ وہ کہتے ہیں۔ تے چوتھا جو پڑھ لو، جو سمجھ لو، جو عمل کر لو، پھر وہ عمل کر کے اپنے تک محدود نہیں رکھنا بلکہ وہ اگے بھی پہنچا دینا ہے۔ بس آج چار کام جڑا بندہ کردا ہے نا، قرآن وہ دی اتنی سیدھی رہنمائی کرے گا کہ سیدھا جنت الفردوس اندر جائے گا۔ آؤ ہن یہ چار کام کیویں کرنے نے، انہاں آپاں ہولی ہولی سمجھنے ہیں۔ اللہ پاک دی بارگاہ دے اندر دعا ہے میں جو کچھ بیان کراں اللہ میرے سمیت سانو ساریاں نوں او دے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ ٹھیک ہے، سپیکر اتنے ٹھیک ہے، بالکل ہاں ٹھیک ہے، نہ چھڑیا صحیح۔
توجہ کرنا بھائی، میری اور تساں دے پیر و مرشد جناب محمد صلی اللہ علیہ وسلم سب تو پہلا کام کرنا ہے قرآن پاک نو پڑھن دا۔ اللہ پاک نے سب تو پہلی وحی دا نزول فرمایا، نبی پاک موجود نے مکہ پاک دے اندر غار حرا اندر، آسمان تو میرے نبی پاک دے کول جبریل آیا، نوریاں دا سردار آیا، میرے نبی نو آ کے کی کہندا ہے، پہلا لفظ، پہلی وحی، پہلا حکم، اللہ پاک دا پہلا پیغام تے پہلا حکم کیڑا ہے، اقرأ بسم ربک الذی خلق خلق الانسان من علق اقرأ وربک الاکرم الذی علم بالقلم۔ پہلا حکم اللہ پاک نے جڑا دیتا ہے وہ قرآن پڑھن دے بارے دیتا ہے، فرمایا اقرا، پڑھ میرا محبوب پیغمبر، پڑھ میرا سونا پیغمبر۔ پتہ لگا قرآن دی پہلی وحی قرآن پاک نو پڑھن دے بارے نازل ہوئی ہے۔ اللہ فرماتے نے پڑھو قرآن پاک نو، میرے محبوبہ تو بھی پڑھ قرآن، تیرے صحابہ بھی پڑھن قرآن، تابعین بھی پڑھن قرآن، تبع تابعین بھی پڑھن قرآن، محدثین بھی پڑھن قرآن، اے پینڈو تے شہری بھی پڑھن قرآن، اے گورے تے کالے بھی پڑھن قرآن، اے مرداں تے عورتاں بھی پڑھن قرآن۔ اقرا قرآن پاک نو پڑھیے، یہ پہلی پہلا حکم ہے۔ پھر اللہ پاک نے ایک اور حکم نازل فرمایا، او کیا کیا ہے؟ فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا او زد علیہ ورتل القرآن ترتیلا انا سنلقی علیک قولا ثقیلا ان ناشئۃ اللیل ہی اشد وطئا واقوم قیلا ان لک فی النہار سبحا طویلا واذکر اسم ربک وتبتل الیہ تبتیلا رب المشرق والمغرب لا الہ الا ہوا فاتخذہ وکیلا۔ اللہ میں کوئی دوسرا ڈرایا ہے۔ اللہ فرماتے ہیں یا ایھا المزمل، اے کملی اوڑھنے والے میرے محبوب پیغمبر، قم اللیل، رات نو قیام کریا کر میرے سونا۔ یہ ترجمہ ایک جھٹکا جا بندہ اپنی امداد اندر انج کردا ہے، کہندا ہے اللہ پاک فرماتے نے سونا بیٹھ جا رب آکھے اتے تھوڑا آرام بھی کر لیا کر، اکھیاں وچوں ہنجواں تے کدی خالی جام بھی بھر لیا کر، اگو رو کر یار جواب دیتا میں تے کسی آرام نو جاندا نہیں، اے گناہگار امت دا غم ڈاڈا تائیوں سکھ دیاں نیندراں ماندا نہیں۔
اللہ اللہ میں قربان جاواں، اے کملی اوڑھنے والے پیغمبر، اے میرا سونا پیغمبر، اے میرا مٹھڑا پیغمبر، قم اللیلا، رات نو قیام کریا کر میرا سنیا، الا قلیلا، مگر تھوڑا قیام کریا کرو، نصفہ، ادھی رات قیام کر لیا کرو، ابن قس منہ قلیلا، یا ادھی تو بھی ادھی رات کر دیا کرو۔ اللہ پاک کی کہنا چاہتے نے، محبوبہ رات دا تھوڑا جا حصہ جاگ لیا کرو، انج کہہ لو نا، پہلا حصہ بھی سو کے گزار دیو، دوجا حصہ بھی سو کے گزار دیو، تے جدو تیجا حصہ شروع ہو جائے نا، پھر اپنا بستر چھڈ کے میرے محبوب پیغمبر مصلی تے آ جایا کرو، مصلی تے آ کے اللہ تے حضور ہاتھ بن کے کی کرنا ہے؟ فرمایا وَرَتِّلِ الْقُرْآنَ تَرْتِیلًا، اے میری محبوبہ مصلی تے کھلو کے ہاتھ بن کے ساڈے سامنے قرآن پڑھیا کرو، قرآن پڑھیا کرو۔ حدیث پاک اندر آندا ہے اللہ پاک پچھلی رات آسمان دنیا تے آ جاندے نے، ادھر اللہ پاک آسمان دنیا تے آ گئے، ادھر میرے پیغمبر مصلی تے آ گئے، انج کہہ دو نا، اللہ پاک فرماتے نے سونیا اسی قرآن سنن واسطے آ گئے ہاں، تسی قرآن سنان واسطے آ جاؤ۔ اللہ اکبر، اللہ اللہ میں قربان جاواں، برتل القرآن ترتیلا، قرآن پڑھ میرا سونا، تو پڑھیا کر اسی سنیا کریے، سبحان اللہ۔ اللہ اللہ میں قربان جاواں، اے بھی بھئی اندر قرآن پڑھن دا حکم ہے۔ پھر تیسری بھئی آئی اور اندر اللہ پاک نے کیا ہے، فرمایا اقیم الصلاۃ لدلوک الشمس الى غسق اللیل وقرآن الفجر ان قرآن الفجر کان مشہودا۔ اے میرے محبوب پیغمبر رات دیاں طریقیاں دے اندر تے رات دے دونوں اطراف دے اندر نماز ادا کریا کرو، اور فرمایا وَمِنَ اللَّيْلِ فَتَہجد بِهِ، رات نو تہجد بھی پڑھیا کرو، وَقُرْآنَ الْفَجْرِ، محبوبہ فجر دے وچ قرآن پڑھیا کرو نا، خاص کر فجر دے اندر قرآن پڑھن دی تعلیم دیتی جا رہی ہے۔ یہ ہی بجائے میرے پیغمبر نماز فجر دے اندر 60 آیتاں تلاوت کریا کر دے، یا 100 آیتاں میرے پیغمبر نماز فجر اندر پڑھیا کر دے، کیوں؟ اللہ پاک فرماتے نے وَقُرْآنَ الْفَجْرِ إِنَّ قُرْآنَ الْفَجْرِ کان مشہودا۔ اللہ فرماتے نے سونیا فجر دے وقت جدو قرآن پڑھیا جاندا ہے، اس وقت قرآن پڑھنا حاضر کیتا جاندا ہے۔ ایدا معنی کیے اصل وچ ایدا معنی ہے کہ جڑے جنہ فرشتیاں نے رات دی ڈیوٹی کیتی ہے وہ بھی فجر وقت حاضر ہوندے نے، تے جنہ دن دے وقت ڈیوٹی کرنی ہے وہ بھی فرشتے حاضر ہوندے نے، دوواں ڈیوٹیاں والے فرشتے موجود ہوندے نے۔ اور جڑے فرشتے آگے ہوندے نے او کہندے نے چلو ابتدا قرآن تو کرنے ہاں، تے جڑے فرشتے جا رہے ہوندے نے او کہندے نے چلو جاندیاں قرآن سنی جانے ہاں۔ قرآن الفجر آندے بھی قرآن سنتے نے، فرشتے جاندے بھی قرآن سنتے نے۔ اللہ قرآن پڑھن دی تعلیم دیتی جا رہی ہے۔ اے قرآن نورانی شیشہ، اے قرآن نورانی شیشہ تے سدھی اکبر، اے قرآن نورانی شیشہ تے سدھی راہ بخاوے، تے جڑا بھی
نو پڑھدا جاوے تائیں چڑھدا جاوے اللہ دا میں قربان جاواں ہن میرے نبی نو بار بار قرآن پڑھن دا حکم ہویا ہے ہن میرے نبی حکم تے عمل پتہ کیویں کردے نے نہ قرآن پڑھدے نے سنو اللہ میں قربان جاواں گجرا والے دے پاسیو ایک دن نبی پاک رات دے وقت قیام کرنے کھڑے ہو گئے میرے پیغمبر نے حالت دے قیام اندر کنا قرآن پڑھیا سورۃ البقرہ ساری پڑھ گئے سورہ عمران ساری پڑھ گئے سورہ النساء ساری پڑھ گئے 250 سپاریاں دی کلی سورۃ البقرہ ہے اگے سورہ عمران بھی چھوٹی کوئی نہیں ایویں بھی ملاؤ تے 4 پاریاں دے قریب بن جاندے نے یا شاید اس تو بھی زیادہ پارے بن جان یعنی میرے پیغمبر نے اکو قیام دے اندر انہیں پڑھے قرآن پاک دے پڑھے اتنا قرآن پڑھ دے میرے پیغمبر اتنا تمام کرتے قرآن پاک دے تلاوت دا تے جدوں رمضان آ جاندا نبی پاک رمضان دے اندر قرآن پاک دا دور کریا کر دے دور کنو کہندے نے ایک بندہ سناندا ہے دوجا سندا ہے میری نبی بھی دور کریا کر دے اج اپنا کیے شاگرد سناندا ہے استاد سندا ہے لیکن میں اپنے پیغمبر دے دور تو صدقے جاواں میرے پیغمبر سناندے نے جبریل سندے نے انج کہہ لو پوری کائنات دا سردار سنان والا ہے نوریاں دا سردار سنن والا ہے اللہ میں قرآن پڑھنے والے ایک قرآن پڑھنے والے تو بھی صدقے جاواں ایک قرآن سننے والے تو بھی صدقے جاواں اور جڑا سننے والا ہے انج دا جگ تے سننے والا کوئی نہیں تے جڑا پڑھدا پیا ہے انج دا کائنات وچ پڑھنے والا بھی کوئی موجود ہے اللہ او میں صدقے قرآن دے قاری تو قرآن دی محفل پیاری تو سارے کو سبحان اللہ جڑا جڑا قرآن نو پیار کرتا ہے ہاتھ چوک کو سبحان اللہ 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 میں صدقے قرآن دکاری تو قرآن دی محفل پیاری تو تیرا امت رب دی وسدی ہے سارے چہرے ہسدے پے نے رحمت بھی واتی ہے تیرا امت رب دی وسدی ہے اے آلہ ہے دنیا ساری تو او قرآن جتھے پڑھیا جاوے قرآن جتھے پڑھیا جاوے اوتھے رحمت بھر بھر پئی آوے ایو تیرا امت بھر بھر پئی آوے جماعت فرشتیاں دی آوے حد یاد خدا خود فرماوے کیا شان دی عظمت محفل دی اور میں صدقے در شکن واری تو میں صدقے قرآن دے کاری تو قرآن دی محفل پیاری تو اللہ میں قربان جاواں حضرات دی وقار اینا قرآن میرے نبی پڑھ دے میرے پیغمبر صلاۃ و سلام جو بعد سیدنا حضرت ابوبکر صدیق آئے حضرت صدیق کی نہ قرآن پڑھیا کرتے جان صحیح البخاری وچ لکھیا ہے حضرت صدیق اکبر نے گھر دے باہر ایک تھڑا بنایا ایک چبوترا بڑا اونچی جگہ نا
جویں آپ بیٹھکاں دے باہر تھڑا بنا رہے ہیں، حضرت صدیق نے اپنے گھر دے باہرلے پاسے تھڑا بنایا، چبوترا بنایا، او دے اوتے حضرت صدیق بیٹھ جاندے تے قرآن پاک دی تلاوت کریا کردے۔ اور حضرت صدیق جدو قرآن پڑھتے آپ کو اپنی آنکھاں دے آنسو روکی نہ جاندے، حضرت صدیق قرآن پڑھی جاندے تے نالے روئی جاندے تے مکے دیاں عورتاں کافراں دیاں حضرت صدیق ارد جمع ہو جاندیاں، نکے نکے بچے مکے دے کافراں تے جمع ہو جاندے، حضرت صدیق قرآن والے قرآن سن دے نالے رون لگ پیندے۔ مکے دے کافراں نوں شک پہ گیا، اے نہ ہوے ساڈیاں بیبییاں مسلمان ہو جان، ساڈے بچے کلمہ پڑھ لین۔ انہاں حضرت صدیق اکبر نوں مکے وچوں جلا وطن کر دیتا، کہندے نکل جا صدیق اسی تینوں نہیں رکھنا۔ حضرت صدیق مکہ چھڈ کے جاندے پے نے، اگوں ایک بندہ ملیا، او دا نام ہے ابن الدغنہ۔ ابن الدغنہ نے حضرت صدیق نوں بازو تو پکڑیا، آ کے کہندا مکے والےو انج دے بندیاں نوں کڈیا نہیں جاندا، لہذا صدیق دی گارنٹی میں دینا وا، اے تانوں پریشان نہیں کردا، لہذا مکے وچوں جناب دے صدیق نوں نہ کڈیا جائے۔ انہاں کا تانوں تیری گارنٹی منظور ہے، جنی دیر تک رکے لیکن جناب دے صدیق نے پھر ہی کم کیتا، تھڑے دے باہر بیٹھ جانا، قرآن پاک دی تلاوت کرنی، بیبییاں جمع ہو جانا، نکیاں نکیاں بچیاں کٹھے ہو جانا۔ اور یار کتھے لکھیا ہے، کیڑی کتاب اندر لکھیا ہے کہ کوئی قرآن پڑھے مگن ہو کے پڑھے، کوئی قرآن پڑھے تے مکمل دل جوئی نہ پڑھے، اور کوئی قرآن پڑھے قرآن تے ڈب کے پڑھے، اور کوئی قرآن پڑھے قرآن دے سمندر کے اندر غوطہ خوری کر کے پڑھے، اور کوئی قرآن پڑھے بدن نو خوشبو لگا کے پڑھے، اور کوئی قرآن پڑھے انج پڑھے جویں شہد دا چھتا پیا کھاندا ہے، اور کوئی قرآن پڑھے انج پڑھے جویں جسم نو خوشبو پیا لگاندا ہے، اور کوئی قرآن پڑھے انج پڑھے جویں موتی چور دے لڈو پیا کھاندا ہے، اور کوئی قرآن پڑھے انج پڑھے کہ دنیا تو کٹ ہو جائے، پوری توجہ اپنے رب والے کر کے قرآن پڑھے، پھر قرآن اثر نہ کرے، پھر قرآن دل تے اثر نہ کرے، پھر قرآن نہ روح تازہ نہ ہوئے، پھر قرآن نہ نور نہ آئے، قرآن نہ سرور نہ آئے۔ اللہ دی مینوں قسم ہے آسمان درام کر کے زمین تے گر سکتا ہے، زمین اندر دراڑاں تے سکتیاں نے، سمندر اندر کانک سکتیاں نے، سورج مخالف سمت تو طلوع ہو سکتا ہے، قرآن دل تے اثر نہ کرے، اللہ دی قسم یہ نہیں ہو سکتا، نہیں ہو سکتا، قسم رب دی نہیں ہو سکتا۔ حضرت مولانا بنیامین احمد صاحب، شان قرآن، شان محمد رسول اللہ، حضرت مولانا بنیامین احمد صاحب۔ اللہ اللہ میں قربان جاواں کو قرآن دل لا کے پڑھے تے قرآن کیوں نہیں ضرور دیندا۔ اللہ لا ویکھو نا اج پڑھو محبت نال، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، وعباد الرحمن الذین یمشون علی الارض ہونا، وَإِذَا خَاطَبَهُمُ الْجَاهِلُونَ قَالُوا سَلَامًا، وَالَّذِينَ يَبِيتُونَ لِرَبِّهِمْ سُجَّدًا وَقِيَامًا، وَالَّذِينَ يَقُولُونَ رَبَّنَا اصْرِفْ عَنَّا عَذَابَ جَهَنَّمَ إِنَّ عَذَابَهَا كَانَ غَرَامًا إِنَّهَا مستقرا ومقاما، والذين إذا أنفقوا لم يسرفوا ولم يقتروا وكان بين ذلك قواما، والذين لا يدعون مع الله إلها آخر ولا يقتلون النفس التي حرم الله إلا بالحق ولا يزنون ومن يفعل ذلك يلقى عظاما يضاعف له العذاب يوم القيامة ويخلد فيه مهانا إلا من تاب وآمن وعمل عملا صالحا
يبدل الله سيئاتهم حسنات وكان الله غفورا رحيما ومن تاب وعمل صالحا فإنه يتوب إلى الله متابا والذين لا يشهدون الزور وإذا مروا باللغو مروا كراما والذين إذا ذكروا بآيات ربهم لم يخروا عليها صما وعميانا والذين يقولون ربنا هب لنا من أزواجنا وذرياتنا قرة أعين واجعلنا للمتقين إماما أولئك يجزون الغرفة بما صبروا ويلقون فيها تحية وسلاما. کتنے نہیں ہے قرآن پڑھنے والا پڑھے دل لا کے پڑھے محبت نہ پڑھے قرار نہ پڑھے پوری لذت نہ پڑھے. قرآن سکون ہے قرآن رحمت ہے قرآن برکت ہے قرآن قرار ہے قرآن عظمت ہے. قرآن تو بڑا نور کوئی نہیں قرآن تو بڑا سرور کوئی نہیں قرآن تو بڑی برکت کوئی نہیں قرآن تو بڑی رحمت کوئی نہیں قرآن تو بڑا علم کوئی نہیں قرآن تو بڑا خزانہ کوئی نہیں قرآن تو بڑی کتاب کوئی نہیں قرآن تو بڑا نالج کوئی نہیں. رب کعبہ دی قسم ہے اللہ کی زمین تے اگر سب تو بڑا کو خزانہ ہے تو اس خزانے کا نام قرآن پاک ہے. اتنا بڑا خزانہ اللہ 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 میں قربان جاواں سیدنا حضرت ابوبکر صدیق قرآن پہ پڑھدے نے تے بیبیاں رون لگ پیندیاں نے کافراں دیاں تے بچے رون لگ پیندے نے کافراں دے. او بچے بچے گئے ابن الدقنا دے کول اونوں جا کے کہندے نے صدیق دی تو گارنٹی دتی تھی جے صدیق بعد نہیں آئے. او آ کے کہندا ابن الدقنا صدیق میں تیری گارنٹی دتی سی تو پھر او کام کرنا شروع کر دیتا ہے. حضرت صدیق فرماتے نے گل سن بھیجیا اپنی گارنٹی واپس لے لے میں تینوں چھڈ سکنا وا میں اپنی برادری چھڈ سکنا وا میں اپنا گھر چھڈ سکنا وا میں اپنے اہل و عیال چھڈ سکنا وا حتیٰ کہ میں جہان چھڈ سکنا وا پر قرآن چھڈ سکدا قرآن میں نہیں چھڈ سکدا. اللہ نے قربان جاواں انج کر کے تلاوت کریا کر دے سن تیرے بڑے حضرات دی وقار سیدنا حضرت ابوبکر صدیق دنیا تو گئے. حضرت عمر فاروق رضی اللہ تعالیٰ آئے. حضرت عمر بھی قرآن کثرت نال پڑھیا کر دے سن. کنا قرآن پڑھیا کر دے سن. مسجد نبوی اللہ مینوں بھی بخائے تانوں بھی بخائے. جی آمین کو جڑا جڑا مسجد نبی ویکھنا چاہندا اسی آمین کہہ دیو. اللہ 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 ہم کو شہر نبی کی فضا مل گئی ہم کو شہر نبی کی فضا مل گئی یعنی کہ درد دل کی دعا مل گئی ہم کو شہر نبی کی فضا مل گئی ہم جو پہنچے مدینے تو ایسا لگا ہم جو پہنچے مدینے تو ایسا لگا جیسے پردیسیوں کو پناہ مل گئی. اللہ اللہ میں قربان جاواں میرے نبی دی مسجد نبی ہے میرے نبی دا مصلی ہے میرے نبی دے مصلی تے حضرت عمر فاروق کھڑے نے جماعت فجر دی پہ کڑواندے نے تے قرآن پاک پہ پڑھدے نے. قرآن پڑھدیاں دی حالت دے اندر آپ تے ابو جہل نے جناب حملہ کر دیتا. تلاوت کردیاں آپ تے حملہ کیتا گیا. قرآن پڑھدیاں آپ تے حملہ کیتا
گیا اور پھر یہی حملہ آپ کی شہادت کا سبب بن گیا۔ لہذا پتہ لگا جناب عمر فاروق بھی قرآن پڑھدیا دنیا تو گئے۔ سیدنا حضرت عثمان غنی آئے رضی اللہ تعالیٰ عنہ، آپ دا معاشرہ باغیاں کر لیا ہے، آپ دے گھر وچ آپ نو بند کر دیتا گیا ہے، کھانا بھی کوئی نہیں دیتا جاندا، پانی بھی نہیں دیتا جاندا، تے بھوک پیاس بھی لگدی ہے۔ پوچھن والیاں پوچھیا ہے اے عثمان غنی جی جدو بھوک لگدی ہے کی کردے ہو، جدو پیاس لگدی ہے کی کردے ہو؟ فرماتے نے جدو بھوک پیاس لگدی ہے میں قرآن پڑھنا اللہ بھوکاں تے پیاساں دور کر چھڑدا ہے۔ اللہ میں قربان جاواں آخری لمحے آئے جناب عثمان رضی اللہ تعالیٰ عنہ دے انج کر کے مصحف پاک سامنے رکھے ہے، قرآن پہ پڑھدے نے صبغۃ اللہ ومن احسن من اللہ صبغا ونحن له عابدون قل اتحاجوننا فی اللہ وهو ربنا وربکم ولنا اعمالنا ولکم اعمالکم۔ حضرت عثمان قرآن پہ پڑھتے نے، ایک بدبخت کے بڑیا ونیا کر کے آپ دی جناب گردن پاک تے وار کیتا، خون کلیائیں قرآن دی اوراق تے سیدنا حضرت عثمان جام شہادت نوش پہ کرتے نے، تے زبان جو کی پہ پڑھتے نے فَسَيَكْفِيكَهُمُ اللَّهُ۔ قرآن پڑھدیاں دنیا تو جا رہے نے، قرآن پڑھدیاں دنیا تو جا رہے نے۔ میرے تیرے بڑے انہاں قرآن پڑھیا کرتے سن، اللہ نے قربان جانا حضرات تہذیب کار توجہ کرنا۔ سیدنا حضرت ابو ہریرہ رضی اللہ تعالی عنہ کے گھر میں ساری رات 12 مہینے قرآن پڑھا جاتا تھا، ساری رات 12 مہینے۔ گھر چ 3 افراد نے، ایک حضرت ابو ہریرہ نے، ایک آپ دی زوجہ ہے، ایک آپ دا خادم ہے، 3 رات بنڈی ہوئی ہے۔ پہلا اس حضرت ابو ہریرہ سو گئے، حضرات دی زوجہ محترمہ سو گئیاں، جناب خادم قرآن پڑھدا ہے، پھر آپ دی جناب بیوی قرآن پڑھ دی گئے، پھر رات دے پچھلی سے حضرت ابوبکر سے حضرت ابو ہریرہ خود قرآن پڑھدے نے۔ ساری رات قرآن پڑھیا جا رہا، ساری رات تے اج کلمہ پڑھن والیاں تے بوبے دے اگے ساری رات کنجریاں پئیاں نچدیاں نے، اج قرآن دا دعویٰ کرن والیاں تے بوبے دے کے ساری رات شادی تے خسرے پہ نچدے نے، اج کملی والے دا مرید بنن دا دعویٰ کرن والیاں تے بوبے دے کے ساری رات شراباں پیتیاں جاندیاں نے۔ اور تو بھی امتی ہے، ابو ہریرہ بھی میرے نبی دا امتی ہے، تو بھی کلمہ پڑھیا ہے، ابو ہریرہ نے بھی کلمہ پڑھیا ہے، تو کلمہ پڑھ کے ساری رات کنجریاں نچائیاں، انہاں کلمہ پڑھ کے ساری رات قرآن پڑھیا۔ دس میں تینوں مننا کہ ابو ہریرہ نو مننا، دس میں تیرے بار ویکھاں کہ جناب ابو ہریرہ بار ویکھاں، گل سیدھی سیدھی ہے، گل صاف صاف ہے، تو جھوٹا امتی لگنا ہے، ابو ہریرہ سچی امتی نے، سچا امتی بن جا، کملی دا پکا امتی بن جا، میرے نبی دا سونا امتی بن جا، قرآن پڑھیا کر کثرت دے نال۔ نبی پاک علیہ السلام دے 2 صحابی نے تے پہرا پہ دن رات دا ٹائم ہے، دوواں دے ذمہ آ گیا پہرا، پھر رات پوری تسی دوواں پہرا دینا۔ انہاں آپس گل کی تھی بھئی یار انج کرنے ہاں سارے نوں جاگنا ہے، تے ادھی رات تو جاگ لے تے ادھی رات میں جاگ لینا، ادھی رات تو سو لیں گا ادھی رات میں سو لیں گا۔ انہیں آکھا جی بالکل ٹھیک ہے، ایک سو گیا ایک جاگ رہا۔ نبی پاک دا سال وہ جڑا جاگ رہا ہے نا، انہیں دل چ سوچیا بھی یار ویلے ہی بیٹھے ہیں تو چلو قرآن ہی پڑھ لینے ہیں۔ سبحان اللہ ہیں اسی کہنے ہیں ویلے ہی بیٹھے ہیں چلو ٹک ٹاک ہی دیکھ لینے، ویلے بیٹھے ہیں چلو فیس بک ہی چلا لینے، ویلے بیٹھے ہیں چلو کوئی مووی ویکھ لینے ہیں۔
تے ادھر سن لو اللہ اللہ میں قربان جاواں چلو ویلے بیٹھے ہاں قرآن ہی پڑھ لینے ہاں انہاں جناب وضو بنایا تے وضو بنا کے اللہ تے حضور نماز نیچ دیتی تے قرآن پاک دی تلاوت شروع کر دیتی اللہ پاک دا قرآن پڑھ دے نے الحمدللہ الذی انزل علی عبده الکتاب ولم یجعل لہ عوجا ایک قرآن مٹھا دوسرا صحابی دا شان مٹھا اللہ اللہ قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے قرآن خدا دی قدرت دا کیسا انمول خزانہ ہے ہویا نازل کملی والے تے وہ جو نبیاں بیچ یگانا ہے وہ جبریل قرآن لیاں دریا خاراں بچ آ کے پڑھا دریا میں پڑھیا نہیں کیا پیغمبر اور رب کہتا ہے پڑھیا جانا ہے اللہ اللہ میں قربان جاواں ایک ستا پیا دوسرا قرآن پیا پڑھدا ہے ادھر دشمن مغرا کردا آیا انہیں آکھیا کلا بندہ ہے انہیں دوروں کھلو کے نشانہ بن کے تیر ماریا تیر میرے نبی دے صحابی دے بدن اندر پیوست ہو گیا تیر بج گیا ہے خون نکلی جاندا ہے اور پھر بھی قرآن پڑھی جاندا ہے لوگ سڑیا تیر بچ گیا ہے خون نکلی جاندا ہے تے میرے نبی دا یار پھر بھی قرآن پڑھی جاندا ہے انہیں دوجا تیر کٹیا دوجا تیر ماریا تیر بچ گیا ہے خون نکلی جاندا ہے تے میرے نبی دا صحابی قرآن پڑھی جاندا ہے انہیں تیجا تیر کٹیا تیر ماریا تیر بچ گیا ہے تیر بچ گیا خون نکلی جاندا ہے میرے نبی دا یار قرآن پڑھی جاندا ہے بے ہوش ہو کر کے خشی آ گئی نا تھلے جاتا ہے جدو گرے تے دوسرا ساتھی بھی اٹھ پیا کھڑکا سن کے دو بندے اور اٹھ پے وہ دشمن بھج گیا تے زیادہ جڑے نے انہاں چوک کے سارے گودی وچ گھر سنیا جی ذرا ایں گودی وچ سر رکھ لیا تے کہندے نے او کی ہویا بھاجا تینوں تیر بجدے نے 1 وجہ 2 وجہ 3 وجے جدو پہلا وجیا تو کیوں نہیں جگایا تے فرماتے نے یار میں قرآن پیا پڑھدا سا مینوں سکون ہی ڈاندا پیا سی میرا دل کردا سی تیر بجدے جان میں قرآن پڑھدا جاواں جان جائے تے جائے پر قرآن نہ جائے یہ سنو لوگ جڑے قرآن نال محبت کریا کردے سن تواڈے دل دی گل آندی ہوئے گی او فیس بک کدوں نہیں سی نہ ہوندی تے تاں پھر ٹک ٹاک نہیں سی ہوندا تاں تے یوٹیوب نہیں سی ہوندا تاں اج کل دی کون کا اج بھی کر آج بھی ہے پڑھنے والے آج بھی پڑھتے ہیں آج بھی قرآن سے پیار کرنے والے کرتے ہیں آؤ میں تمہیں مثالیں دوں اللہ اللہ میں قربان حج میں مغرب کا درس نہیں دیکھا گوندلالے حج دیکھا گوندلالے میں درس دیکھ آیا گوندلا والے دیکھا مغرب کا درس ہے حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ قرآن پاک رمضان دے اندر 3 قرآن مکمل کریا کر دے ہر جگہ تے 1 مکمل ہوندا ہے او 3 باری مکمل کریا کر دے یعنی روزانہ قاری صاحب جناب تراویحاں دے اندر 1 پارا پڑھدے نے روزانہ تراویحاں دے اندر 3 پارے پڑھیا کرتے سن 10 دنوں وچ قرآن پاک کمپلیٹ پھر اگلے 10 دنوں بعد قرآن پاک کمپلیٹ پھر اگلے 10 دنوں بعد قرآن پاک کمپلیٹ انہاں قرآن پڑھیا کرتے سن کون حافظ محمد گوندلوی رحمت اللہ علیہ تواڈے نیڑے گوندلا باد آئے قرآن نال ایڈا پیار کریا کرتے سن کوئی پرانی گل نہیں بالکل تازہ گل ہے چلو ہور تازہ سنا دینے ہاں حافظ عبدالسلام بن محمد گڈوی رحمت اللہ علیہ
साढ़े उकाड़े दे रहने वाले सन, इत्थे मुरीद के अंदर शेखुल हदीस सन। रोजाना वो हर रोज कुरान पाक दे 3 पारे पढ़िया करदे सन। हर रोज रोजाना 3 पारे पढ़िया करदे सन। एक पारा सुबह पढ़ना, फिर नाश्ता करना, एक पारा दोपहर पढ़ना, फिर खाना खाना, एक पारा शाम पढ़ना, फिर डिनर करना। ते मेरे उस्ताद मोहतरम हजरत मौलाना कारी इनायतुल्लाह कश्मीरी हाफिज़हुल्लाह तआला ने मैनूं दस्सिया है, जिस दिन कुरान पाक दा सुबह पारा नहीं सन पढ़ते, उस दिन नाश्ते ही नहीं सन करते। कहते सन आज मेरी रूह ने नाश्ता नहीं किया, आज मेरे बदन ने भी नाश्ता नहीं करना। कुरान पढ़िया करते सन लोग, प्यार करिया करते सन लोग। तुसी कहोगे भी पुरानी गल, चलो और नवी सुना देने वा। अल्लाह अल्लाह मेरिया मामा भैन घर दे विच बैठी होणगियां, मैं अपनी मामा भैन नूं मुखातब करके गल सुना चाहना। जड़ी मेरी नानी मोहतरमा सी ना, मेरी नानी मोहतरमा ए जड़ियां बीबियां होंदियां ने ना, इन्हें जो बाहर जाना होंदा है वो स्पैशल पर्स खरीदियां ने। 5000 का पर्स, 10,000 का पर्स, महंगे महंगे पर्स, विच सुर्खियां ते विच लिपस्टिकां ते विच जनाब फेयर एंड लवली ते विच जनाब गोल्डन पर्स ते विच फेस ब्रश ते विच पाउडर, हर की सामान विच हुंदा है। पता नहीं की सामान विच रख दियां ने बीबियां। अल्लाह अल्लाह तवज्जो, सानू घट पता इन्हां चीज़ां दा। इत्थे किथे बैठे ने जिन्हां दियां 3 शादियां उन्होंने बहुत पता है। इधर बैठे माशाअल्लाह है। अल्लाह अल्लाह साडी ते एक ही है जी, है साडी ते एक हजरत मात कैसर साहब माशाअल्लाह 3 ज़ौजान बीवियां ने, इन्हां दियां दुआ करो अल्लाह पाक नूं सेहत अता फरमाए, तंदुरुस्ती अता फरमाए। हैं असीं ते माड़े बंदे हैं भाई, साडी कोई है। अल्लाह अल्लाह इस बात सानू सुर्खियां पाउडरां दा एडा पता कोई नहीं है। अल्लाह अल्लाह तवज्जो करना कदरात ते जी वकार। आ मावा भैणा जनाब विच सुर्खियां पाउडर, मेरी माओ भैणो गल सुनो ना, मेरी नानी मोहतरमा फौत हो गईयां, उन्हें एक पर्स बनाया सी जनाब कपड़े दा बना, बड़ा खूबसूरत पर्स। उस पर्स विच लाडियां नहीं सन रख दियां, सुर्खियां नहीं सन रख दियां, बल्कि उस पर्स विच निक्का जा कुरान रखिया कर दियां सन। जदों भी किते सफर ते जाना वो पर्स नूं पहन लेना। वो बनाया इस तरीके नाल सी उन्हां ने कि कुरान पाक उन्हां दे सीने ते आ जाया करदा सी ते जदों सफर ते जाना कुरान खोल के पढ़दियां रहना, पढ़दियां रहना, कुरान पाक दी तिलावत करदियां रहना। मेरी माओ बहनों आओ तुसी भी कुरान नाल प्यार पाओ ना, तुसी भी कुरान वालियां बन जाओ ना। ये भी पुरानी गल है, चलो होर नवी सुना देने। प्रोफेसर साजिद मीर रहमतुल्लाह अलैह, अल्लाह अल्लाह मैं कुर्बान जावा, कितना कुरान पाक पढ़िया करते सन। हर रमजान अंदर मुसल्ला बकायदगी नाल सुना करते सन। जेड़ा पिछला रमजान गुजरिया है, इस रमजान भी उन्होंने मुसल्ला सुनाया है, कुरान पाक सुनाया है। जो गाड़ी में सफर करया करते सन ना, एक आप पेंदे ते एक ड्राइवर पेंदा, नाल को बंदा नहीं सन बिठा कर दे। लोग ऐसा को होरी माना लिया, क्यों नहीं नाल बंदा बिठांदे ते पता लगा ताकीद तो बाद हजरत अमीर मोहतरम अपने बंदा तां नहीं बिठांदे, ड्राइवर दसदा है जदों गड्डी च बैठ जांदे सफर शुरू हो जांदा ते कुरान दी तिलावत शुरू कर देंदे। गड्डी चलदी जा रही है, कुरान पढ़दे जा रहे हैं, सफर हुंदा जा रहा है, कुरान पढ़दे चले जा रहे हैं ते फरमाते हैं मैं नाल बंदा तां नहीं बिठांदा, को बंदा नाल बैठ जाए तो गल्लां ला लैंदा है। मैं बंदियां ने गल्लां नहीं करना चाहता, मैं बंदियां दे रब नाल गल्लां करना चाहना। वीर जी ये ओ लोग सन जेड़े कुरान दे दीवाने सन, जेड़े कुरान दे परवाने सन। तू भी दीवाना बन जा कुरान दा, तू भी पर अज दे दौर के लोग ने, ये फेसबुक के दौर के लोग हैं, ये टिकटॉक के दौर के लोग हैं। और जी कुरान ना लगी वो ना टिकटॉक ना नहीं लाई, जिन्ना दी कुरान ना लगी वो ना फेसबुक ना नहीं लाई, जिन्ना कुरान नाल ताल्लुक जोड़िया वो ना यूट्यूब नाल ताल्लुक नहीं जोड़िया, ना अपने रब नाल ताल्लुक जोड़िया। तू भी अपने रब नाल ताल्लुक जोड़ ले। कुरान पढ़िया कर कसरत दे नाल, कुरान पढ़िया कर मोहब्बत दे नाल, कुरान पढ़िया कर प्यार दे नाल। कुरान तेरे दिल में सुकून पैदा करेगा। कुरान तो बड़ी दौलत कोई नहीं। कुछ साल पहला ना
میں مکہ پا گیا، مکے دے اندر میں حرم کعبہ وچ بیٹھا سا، بابے بلال نے میں کولے بیٹھا سا تے حرم دے امام صاحب آئے نے، کیا پروٹوکول امام صاحب دا اینج محلے وچوں نکلے نے نا، ایک بندے نے ٹشو والا ڈبا پکڑیا ہے امام صاحب دے چہرے تو پسینہ صاف کرنے واسطے، ایک بندے نے گول کر کے کلین اپنے کندھے تے رکھیا ہے امام صاحب جماعت کروان واسطے، ایک بندے نے کہندے اس طرح دا سنہری رنگ دا سٹینڈ اندر پڑیا ہے امام صاحب تے کہ لگی گا تے جماعت کروان گے، چار پانچ شرطے ادھر نے، چار تن سپاہی ایک نے، چار تن سپاہی پیچھے نے، درمیان اندر امام کعبہ جا رہے نے، صدامہ دیاں پئیاں نے، السلام علیکم یا امام الحرم المکی، میں دور بیٹھا دل وچ سوچن لگ پیا تے میں دل وچ آکھیا او امام کعبہ ہے تو بھی تے بندہ ہی ہے تیریاں بھی تے دو ہی اکھاں ہے تیرے بھی تے دو ہی کان نے ہے تو بھی تے کسے بندے دا بیٹا ہی ہے، سارا پروٹوکول تینوں مل جائے تے صرف قرآن دی برکت نال مل جائے، قرآن ایڈی بڑی دولت ہے، اوتھے بیٹھیاں میرے کو شیر بن گئے، میں محبت کا اظہار کیتا، میں آخیا میں تیارو گل دا نچوڑ کٹ لیا، میں تیارو گل دا نچوڑ کٹ لیا، نقلیاں تے تاجراں کی ہور کٹ لیا، میں تیارو گل دا نچوڑ کٹ لیا، نقلیاں تے تاجرا کی ہور کھٹ لیا، کھٹیا تے سب کچھ اس نے، کھٹیا تے سب کچھ اس نے جت پڑھ لیا قرآن، کعبہ تیرا سونا تے سونا تیرا نام، اللہ زندہ باد اور یارو گل مکاواں تک لاواں، حافظ قرآن کی عظمت کیا ہے، میرے اس کائنات دے سب تو پہلے حافظ قرآن محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم سن، اللہ نے فلکاں تے بنایا، ابو بکر صدیق حافظ سن، اللہ نے خلیفہ بلا فصل بنایا، حضرت عمر فاروق قرآن دے حافظ سن، اللہ نے 24 لاکھ مربع میل دا حکمران بنایا، حضرت عثمان قرآن پاک دے حافظ سن، اللہ پاک نے کملی والے دا دورہ داماد بنایا، ابو ہریرہ قرآن پاک دے حافظ سن، اللہ پاک نے فقیہ امت بنایا، حضرت ابن عباس قرآن دے حافظ سن، اللہ پاک نے مفسر قرآن بنایا، اور حافظ محمد گوندروی رحمت اللہ علیہ قرآن دے حافظ سن، اللہ پاک نے عظیم انسان بنایا، حضرت مولانا عبدالسلام بن محمد بھٹوی رحمت اللہ علیہ قرآن دے حافظ سن، اللہ پاک نے شیخ القرآن بنایا، حضرت امیر محترم پروفیسر ساجد میر رحمہ اللہ قرآن دے حافظ سن، اللہ پاک نے 40 سال تک مرکزی جمعیت اہل حدیث دا امیر بنایا، میں گناہگار قرآن دا حافظ ہاں، اللہ پاک نے عظمت دیتی، اور ساڈے ملک دا چیف آف آرمی سٹاف قرآن پاک دا حافظ، اللہ پاک نے جنگ اندر فتح عطا کر دی۔ تم کیا سمجھتے ہو کہ حافظ قرآن جو ہوتا ہے اس کی مدد نہیں ہوتی؟ جڑا قرآن نال جڑ جائے اللہ پاک کو عزت دیندا ہے، اینی عزت دیندا ہے، اینا رتبہ دیندا ہے کہ سامنے ہندوستان بھی ہوئے تے اللہ پاک کانڈ لگن دیندا نہیں۔ آپ کے ملک کا چیف وہ بھی حافظ قرآن دی برکت نال بنیاں نو مرسوس دی جنگ جیڑی ہے او دے اندر اللہ پاک نے فتح دتی ہے۔ آؤ قرآن نال جڑ جاؤ، آؤ قرآن نال پیار پاؤ، آؤ قرآن نال محبت کرو، قرآن دا پہلا حق ہے اینو پڑھیا جائے، باقی 3 او پھر کدی صحیح اللہ دے سپرد، وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین۔